صلی علی محمد و آل محمد واجی فرج آل محمد زبان المعطر کرو صلوات نال سر ذکر پاک دی قبولیت واسطے کھلے دل نال صلوات سر حضرات اپنے اپنے مرحومین دی مغفرت واسطے بیماراں دی صحت یابی واسطے دعائیں دی قبولیت واسطے اونچی صلوات کافی مجمع تھک کے نہیں بابا بلند نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت پاک سین سید آدی دشمنات لانت بلند صلوات سارے حضرات چے آواز چنگا چل رہا پیا اگے ٹھیک چل ہاں شاء اللہ تسا جیندے رہو آباد اور شاد رہو مولا کائنات تو رجوع قبول و منظور فرمائے ساڈے برادر محترم نزاکت عباس دا مولا پر خلوص اہتمام قبول و منظور فرمائے مولا اس نال بھراواں دے بچیاں دے دوستاں دے رشتہ داراں دے مولا آباد اور شاد رکھ سادات مومنین دے ویڑے وسدے رہن اجازت دے نوکری شروع کری جناب سلوات سارے اونچے آواز نال سارے حضرات نے کتنا پڑھی مناسب مناسب چلا جی دے راو علی علی کو منے تاں بھی علی علی کوئی نہ منے تاں بھی علی علی تو علی نو منے تا علی واد نہیں وجنا تو علی نو نہ منے تا علی گھٹ نہیں وجنا علی کائنات دا امام ہے علی حلالیاں دا امام علی متقیاں دا امام ہن کئی چپ کر ویسے علی نمازی دا امام علی غیرت مند دا امام اے تہاڈا تھوڑا جہا فضائل علی وچ واہ واہ کرنی اے تھوڑا جہا بولنا اے تاں بہت دور دی گل اے چھیواں بادشاہ فرمائیں گے میرے دادے علی دا ذکر پہ چلتا ہوئے تے کوئی بندے دے چہرے تے تھوڑی جی مسکان آ ونجے اس دا چہرہ تھوڑا جہا کھڑ ونجے چھیواں بادشاہ فرمائیں گے اس دا تھوڑا جہا مسکراونا چھ سال دی تہجد نال افضل ہے شالا جیندے رہو آباد اور شاد رہو بڑا عجیب جہا دور ہے تے اوکھیاں اوکھیاں خبریں سن کے بندے پریشان ہوئے بدے تے مایا نہ بھائی اس اوکھے دور ہے تو کوئی چنگی تے خوشخبری سنوا سکے انہیں ٹی وی آن کرو اے ہو گیا جی وہ ہو گیا جی وہ جڑے حالات ہیں ملک دے دنیا دے تھوڑے سامنے اس پر آشوب دور تے اوکھے دور تکلیف دے دور تانوں اے خوشی دی خبر سنوا چھنا ہے بھائی ہے اجازت ذاکرین دی کثرت انہیں جلدی جلدی ہے سائیں اجازت خوشخبری سنوا چھنا
تیو جڑا منیں علی نو ایو زندگی دا چنگا کیتے جڑا علی نو سردار بنائے شالا جی میرا بہادر شاہ درا وڈا چنگا کیتے جڑا منی علی نو شاد راو مولا تنو رنگ لاوے چہریاں تے رونق آ گئی چاچا ملازم بندہ قسم اس لے چاہندا ہے جس لے اگلے دا شک دور کرنا ہوئے اے شیر میں قسم چا کے پہ پڑھدا مینو رحمان دی قسم نبی دے خاندان دی قسم جڑے چپ بیٹھے ہو پاک قرآن دی قسم جڑے اجن تائیں نہیں بولے غازی پوچھری غازی دے علم نشان دی قسم او دی زندگی ہے جیندا ہے در ہے بڑے بندے نے بولے بڑے کنجوس ہو چلا کسے دی دے رہا او دی زندگی ہے جینے رہو بھائی قسم نال تھوڑی داد تھکاوٹ ہی لہا چھوڑ جے سپیکر والا سونا کر کے پڑھاوے تے اک شیر ہور ہی پڑھواں اسے رنگ وچ اسے خرج وچ بھائی جان چلا تسا جینے رہو کچھ گلاں دی چاچا ملازم کچھ گلاں دی سمجھ نہیں آئی کملے سیانے جے بندے ہیں تے کئی گلاں دی سمجھ نہیں پاؤندی او کاغذ تے لکھیاں ہیں جناب نو قصیدے دے رنگ سناونا چاہنا او علی علی او علی علی کرے کوئی کیا بات ہے تمہیں سنن مولا تم رنگ لائیو علی علی سنجی کرے کوئی کرے کوئی ڈرے کیا بات ہے جو نے سنن بھی کیا تھا سپیکر چھیک چھوڑ گیا
سجید راو صفدر صاحب مولا دے بڑے منظور نظر ذاکر سارے عاشق بیٹھے ہو سارے اندہ دعوی ہے جسانو مولا علی نال محبت دونوں ایک علی دا ایسا عاشق دساں جس عاشق نال علی محبت کردہ ساری کائنات علی نال محبت کرے تے علی اس ملنگ نال محبت کرے مصر پتہ لگ ویسی ہو ہے کان پوری توجہ عشق علی سمجھے وانگو تم ہی بولے ہے اے سولی اتے چڑھے کوئی او تخت تے بیٹھا ہو یا مرے شاباش اللہ جی درا آباد اور شاد رہو مولا تم رنگ رہو تو سجی درو سلامت مولا بخت اقبال بلند کرے سونا بولے او حوصلہ افزائی کیتی نے اگلا شعر ہی پڑھا چوی رجب فتح خیبر فتح کر کے رسول ولے مدینے جڑے مدینے رہ گئے آئین انہاں سلیمان تو پوچھیا کہ اسا جاننے آئے مدینے والے دی حیثیت انہاں دے کول تلوار ترکھی کراون دے پیسے کوئی نہ نو دے انہاں دے بال پنڈ دیاں گکڑاں نال کھیڑ دیاں تے اج کل ہر پاسے سونا ہی سونا گھریں سونا گلیاں سونا بالاں دے ہتھیں سونا سلیمان مسکرا کے آدھے راز میں جاننا اے سونا آیا کتھوں اے انہاں دا مخاطب ہو کہ سلیمان کیڑی گل کیتی ہے رتبہ نیرالا میرے علی علی کرے کوئی سڑے کوئی ہاں اللہ کیتے لڑے کوئی تے جیباں بھرے اچھا جی چلو جی ٹھیک ہے جناب حاضر جوان ان مولا انہاں دی زندگی کرے آدن ایک شیر میں تے تھائی دو اپنے حصے دے پڑھی کلام مولا تین رنگ لاوے پیس نو سمجھا دنیا تے چاہنا ہے جنت مہا بولے تراج راج علی علی
مدینے والے بیڑی بوڑے کئی سڑے بیٹھے ہیں جی رہو اج کل دے بندے بہت سیانے کپڑا ہی ویک کے بھانڈا ٹھکور کے ٹی وی اچھی کمپنی دا گاں والے تیڑ مجھ نیلی تیرا وی دی او شالا گڑا پوی شہ بے ویک بھال کے لینا ہے کملا نہ بان امام ہی سوچ سمجھ کے بنا ایسا امام بنا پوتر منگے تے پیر سات دیوی بہلول انمول محول بول کافی تے پوری توجہ بندہ مسکے بس مک گئی مجلس حکم ہے مولا غازی دی مجبوری دا بند جنا ہائے نہیں کیتی غازیو مجبور ہے جنی ساری زندگی کوئی حسرت ہی پوری نہیں میں نہ کرا بھائی موسم مولا تیرا پرسہ قبول فرمائے آ میرا باہر ماں مولا انہاں دیاں کوکاں قبول فرما حسین دی جھولی چباس دا سر سیدہ دے میں دیکھ میں غریباں غازی آدھے میں مجبور ہاں میری اکھیں خون تیرے تے صفا کیتیاں سوالیاں وانگ عباس دا چہرہ ڈٹھے غازی آدھے کچھ منگنا ہے سید آدھے منگدا تا ہاں غازی آدھے سردار ہو کے نوکر تو کی منگنا ٹوپی لا چھوڑ کا کا سر تو ٹوپی لا اے انہاں دا غم ہے جنہاں دے غم وچ نبی تاج لہا کر اوندے جس لے مصائب پڑھی وے مکان یار بہیندے سیدا دا مدد دا سکدا ملا اج مینوں بھرا سٹ بس ساریاں گلاں چھوڑ دتیاں نے غازی آدھا ہے ماں منع کیتا اے سردار اسا نوکر ہیں سیدہ دے جے ماں اجازت دے بھی دو انگلیاں بلند کیتیاں غازی کے ڈٹھے امل بنین دا ویڑا ایک مزدور ہے جڑی مسند تے بیٹھی ایک مزدور ہے جڑی مٹی تے بیٹھی غازی آدھے مولا مسند تے گاؤنے مٹی تے گاؤنے سیدہ دے مبارک ہو بھی مسند تے تیڑی ماں مٹی تے میں غریب دی ماں غازی بیٹھا وے دے دوئیں ہاتھ بطول پاسے تو جائیں نا ہاتھ جوڑ کے آدھے عمر بنین میں خالی ولی ہوئی بطول بی بی آدھے سڑ جا بھرا میں اس عقیدے دا بندہ میں نام وری واسطے نہیں پڑھ دا میں غریب حسین دا غریب ذاکراں ساری دنیا کوئی ہو رہے بناوٹ واسطے تے اپنی اس ناموری واسطے کدا نہیں پڑھیا تری سال ہو گئے پاکاں دی نوکری کردے ہاں اس نال دھوکھا کرنے دل ڈردا ہے جنوں ہر کئی مارے کیا بات دل ڈردا ہے
ਮੌਲਾ ਤੁਹਾਨੂੰ ਰੰਗ ਲਾਏ, ਮੌਲਾ ਇਸ ਨਗਰੀ ਨੂੰ ਆਬਾਦ ਔਰ ਸ਼ਾਦ ਰੱਖੇ। ਲਦਾਕਤ ਹੁਸੈਨ, ਮੈਂ ਉਹ ਬੰਦ ਪਿਆ ਪੜ੍ਹਦਾ, ਇਸ 'ਤੇ ਮੋਹਰ ਮੈਂ ਲਵਾਈ ਆਈ ਮੌਲਾ ਗਾਜ਼ੀ ਦੇ ਹਰਮ ਵਿੱਚੋਂ। ਤ੍ਰੈ ਦਫ਼ਾ ਭਿਰਾ ਛੱਡਸ, ਤ੍ਰੈ ਦਫ਼ਾ ਆਲੀਆ ਹੁਸੈਨ ਨੂੰ ਬਹਿਣ ਛੱਡਸ, ਹੁਣ ਅੱਬਾਸ ਦੇ ਸਿਰਾਂ ਦੀਆਂ ਰੋਵਣਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ। ਗਾਜ਼ੀ ਤੜਪ ਗਿਆ ਦੇ ਮੌਲਾ ਜਲਦੀ ਕਰ ਮਰੀ ਲਾਜ ਛੋੜ, ਸੈਯਦਾ ਦਾ ਕਿਵੇਂ ਛੋੜ ਕੇ ਵੰਜਾ ਭਿਰਾ ਮਰ ਵੰਜੇ ਭਿਰਾ ਭਿਰਾ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਨਹੀਂ ਛੁੜੇ। ਗਾਜ਼ੀ ਆਦਾ ਮੇਰੇ ਮਰ ਵੰਜਣ ਤੂੰ ਢੇਰ ਦੁੱਖੇ, ਸੈਯਦਾ ਦਾ ਕਿਹੜਾ ਦਰਦ ਈ, ਸ਼ਬੀਰ ਦੇ ਕਦਮ ਚੁੰਮ ਕੇ ਆਦਾ ਮੇਰੇ ਕੋਲ ਨਬਾ ਅੱਲਾਹ ਲੈ ਚਲਦੀ ਖੈਮੇ ਹਿੰਨੀ ਕਲੀਆਂ ਜ਼ਹਰਾ ਜਾਏ ਡਰੀਆਂ ਜੀ ਦੇ ਰਹੋ ਬਹਿ ਕੇ ਪਰ ਮੈਂ ਪੜ੍ਹਨਾ ਰਾਹੀ ਰਹੋ ਗਿਆ ਲੈ ਮੇਰੇ ਕੋਲ ਨਬਾ ਅਲ ਜਲਦੀ ਖੈਮੇ ਹਿੰਨੀ ਕਲੀਆਂ ਜ਼ਹਰਾ ਬਹੁ ਡਰੀਆਂ ਬਰਦਾਸ਼ ਕਰੇ ਸਿਰ ਜੇ